قیامت سونے کی قیامت منقار قیامت منقار قیامت سونے کی قیامت سرکار قیامت تاجدار ختم نبوت شمائے وز میں ہدایت پھیلا تو سلاتیاں تھامے لو دامنے مصطفیٰ یاسیاں تھامے لو دامنے مصطفیٰ پھر پڑھو رب کی پیلا سلام شمائے بز میں ہدایت پیلا سیدہ ظاہرہ طیبہ طاہرہ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ یعنی خاتون نے جنت پہلا سلام مصطفیٰ جانے رحمت پہلا سلام یا الہی واسطہ آل رسول یہ چھلا میں آج دانا ہو قبول سارے دوست ایک دفعہ سورۃ فاتحہ 3 دفعہ سورۃ اخلاص پڑھ کے کالسات میں لگا ایسا اہتمام کرنا چودھری عثمان تبائی سہیل انہاں دا ایسا اہتمام کرنا چاہیے انہاں دے نال جننے بھی سنگی ساتھی مل جل کے میرے اللہ پاک جو بھی انہاں خوبصورت اہتمام کرتا میرے اللہ سب اپنی پاک بارگاہ میں قبول فرما میرے مالک و مولا اس اپنی شان رحمت و عطا فرما اس عبد السلام سرکار علیہ السلام کی بارگاہ عالی میں پیش کرنے قبول فرما سرکار کے وسیلہ جلیل دے نال میرے مالک و مولا تمام رسولان کی تمام نبیوں اور حضور کے والدین ازواج مطہرات خلفاء راشدین اور سارے صحابہ کرام صحابیات حسنین کریمین میں اس پر ثواب سائے کرنے قبول فرما میرے مالک مولا خیر التابعین تابعین تبع تابعین تمام عالم مجتہدین تمام سلاسل کو بزرگوں نے تمام اولیاء کاملین اس پر ثواب پیش کرنے قبول فرما میرے مالک مولا بھائی عباس صاحب کے بیٹے قیوم عباس میں اس پر ثواب سائے کرنے قبول فرما اس بچے کی قبر پر رحمت فرما اس جنت ان کو لے گزار فرما حاضرین ال تعلق رکھنے والے جتنے اس دنیا پر رخصت ہوئے ان سب میں اس پر ثواب سائے کرنے قبول فرما میرے اللہ پاک میلاد کمیٹی والے نے سونا انتظام کیا اے اللہ سونے دی محبت دے وچ انہاں جو کچھ بھی خوشیاں دا اہتمام کیتا انہاں خوشیاں دا واسطہ انہاں دے گھراں دے وچ خوشیاں عطا فرما میرے اللہ پاک انہاں دے دلاں نوں شاد و آباد فرما انہاں دی محبت دے وچ اضافہ فرما تے سرکار دی شریعت دی اتباع کردے ہوئے ہمیشہ سرکار دا میلاد منانے دی توفیق عطا فرما میرے اللہ پاک سرکار علیہ السلام دی محبت دے وچ انہاں دا اضافہ فرما تے سرکار دی محبت دے صدقے نال سارے نوں مدینہ دکھا تے مالک و مولا انہاں نوں اپنی رحمت تے فضل نال مالا مال فرما تے سرکار علیہ السلام دی نظر رحمت وچ انہاں نوں جگہ عطا فرما وحق لا الہ الا اللہ محمد ماشاءاللہ جی لنگر چیزیں تمام ہیں سارے دوست لا کے دیگلوس اگلا بھی چلو
Aku